السلام علیکم۔ تسیں ویکھ رہے ہو پنجابی نیوز تے میں آں تہاڈا اپنا وقاص صائم۔ اج اسیں شاہ کوٹ دے وچ موجود آں، ننکانے روڈ دے اتے، کہ جیہڑا کہ ضلعی ہیڈکوارٹر نال سانوں روڈ ملاندا وی اے تے ایہہ تے بہت ہی زیادہ خستہ حالی دا شکار آ۔ تے اسیں لوکاں کولوں پچھاں گے کہ ایہناں نوں کی مسائل دا سامنا کرنا پیندا روڈ دی خستہ حالی دی وجہ توں، تے جیہڑے لاگے لاگے دکاندار آ، اسیں اوہناں کولوں وی پچھاں گے کہ اوہناں دے کاروبار کنے کو متاثر ہوندے نیں اس ول۔ ساڈے نال اک تاجر بھائی موجود نیں، اوہناں کولوں وی پچھاں گے روڈ خراب ہون دی وجہ توں تہاڈا کاروبار کنا کو متاثر۔ جی بھائی جان، تہاڈا کنا کو کاروبار متاثر ہویا روڈ خراب ہون دی وجہ توں؟ کاروبار تے ویریا ساڈا جیہڑا نا بالکل ہی تباہ ہویا پیا وا۔ دوسرا، انتظامیہ دا کوئی حال نہیں ہیگا شاہ کوٹ دی دا۔ شاہ کوٹ نوں لاوارث چھڈیا گیا وا۔ لہٰذا انتظامیہ اگے ریکویسٹ کر سکدے آں کہ سڑک دا کچھ کیتا جاوے۔ واہوا عرصے توں ایہہ خراب پئی آ، کوئی ایہدا انتظامیہ والا ہی پچھدے نہیں آ، مٹی پا کے چل جاندے آ، کوئی نہ گل بات نہیں ہیگی۔ کاروبار سارے لوکاں دے دیکھو بند پئے، چڑھے بنے پئے آ، ذلیل ہون ڈئی دنیا۔ لہٰذا اسیں انتظامیہ اگے ریکویسٹ کردے آں کہ ایہدا کچھ کیتا جائے، ایہنوں بنایا جائے۔ بھائی جی، ایہہ روڈ خراب ہون دی وجہ کی اے؟ پانی کتھوں آندا اے؟ ایہی گھراں دا، نالیاں دا، نالے بند ہوئے آ، انتظامیہ والے نالیاں دا کچھ کر نہیں رہے ہیگے۔ نالے تہاڈے سامنے آ، دیکھو سارے بند پئے آ۔ انتظامیہ نوں کئی واری کہیا، اوہ کردی کچھ نہیں ہیگے انتظامیہ۔ لہٰذا اسیں ٹی ایم او نوں کہندے آں، اے سی صاحباں نوں کہندے آں کہ مہربانی کرن، ایہدا انتظامیہ کوئی نالے کھلواؤن، سڑک بنوائی جاوے۔ السلام علیکم جی۔ بھائی جی، سانوں ایہہ دسو کہ آہ روڈ دی تہانوں کنی کو پریشانی بندی اے؟ آہ تہاڈے سامنے پریشانی اے، نری تباہی اے نری، آہ گڈیاں دی، موٹر سائیکلاں دی، غریب لوکاں دی۔ ایہہ سوچنا چاہیدا کہ میاں عاطف صاحب نوں، ایہہ سڑک دا بناؤن، کچھ کرن سڑک دا۔ ساڈے نال آہ چند شہری موجود نیں، اوہناں کولوں پچھاں گے کہ روڈ خراب ہون دی وجہ کی اے۔ جی بھائی جی، سانوں دسو کہ روڈ خراب ہون دی وجہ کی اے؟ جناب، سب نالوں پہلے انتظامیہ دی غفلت آ۔ آئے دن ایتھے اینے حادثے ہو رہے آ کہ اسیں میڈیا دے توسط دے نال بار بار انتظامیہ اور اعلیٰ حکام نوں آگاہ کرن دی کوشش کیتی آ، لیکن کسے نے اس چیز دا کوئی نوٹس نہیں لیا۔ ہر روز تقریباً 15 توں 20 کیس جیہڑے ایتھے رپورٹ میں کردا آں۔ اگر کوئی بندہ کہوے، اوہناں مسافراں دے فون نمبر میرے کول موجود اے، اوہناں دے ایڈریس موجود اے، جیہڑے مختلف اذیت اور تکلیفاں دے وچ ایتھے اپنیاں ہڈیاں باہواں تڑوا چکے نیں، لیکن کسے نوں کوئی فکر نہیں عوام دی۔ ایہہ ہن مل والے اپنے تھرو دسدے پئے نیں، مٹی سٹاؤندے پئے، جیہڑی کہ ایہہ سانوں پتہ کہ ایتھے کی بننا اے۔ ایتھے ساڈے لئی بہت مشکل بنی اے بہن تے ساڈا کاروبار تباہ ہو گیا اے، جدوں کہ نک دی، ساہ، اکھاں دیاں بیماریاں دے وچ اسیں مبتلا ہو رہے آں۔ اینی اذیت اے ایتھے بہنا۔ لیکن ساڈی ریکویسٹ انتظامیہ دے اگے، اعلیٰ حکام دے اگے ایہہ ہی آ، باقاعدہ ایہدا جو حل آ، لہٰذا ایہنوں صاف ستھرا کیتا جاوے۔ ایہہ تے نری بیماری جناب، مٹی جدن سک گئی، ایتھے مسافراں دا لنگھنا وی بڑا مشکل ہو جانا آ۔ بھائی جان، سانوں دسو کہ روڈ دی بارے تہانوں کی مشکلات آ؟ روڈ دی وجہ توں سر گھراں دا نالیاں دا گندا پانی آ، ایہدی وجہ توں ڈینگی پیدا ہوندا آ۔ گورنمنٹ تے بہت کم کر رہی اے کہ جی اپنا ڈینگی توں بچاؤ واسطے ایہہ کم ہونے چاہیدے نیں۔ ایہدے مٹی گھٹا تے پانی جیہڑا آ، سارا روڈ تے آ رہیا آ، لہٰذا اوہدا کوئی کم نہیں ہو رہیا، گورنمنٹ کوئی کرا نہیں رہی ہیگی، نہ انتظامیہ اس بارے چ سوچ رہی آ۔ ساریاں نوں دسیا جا رہیا پر کوئی کم اس بارے چ نہیں ہو رہیا ہیگا۔ ڈینگی دی بیماری the issue زیادہ آ، پانی اکٹھا ہو جاندا آ، اوہدی وجہ توں سانوں آپ ہی آپ نوں تکلیفاں دی مسئلہ پیدا ہو رہے نیں۔ بھائی جان، ایہہ کدوں کو دا روڈ خراب اے؟ ایہہ روڈ نوں ہو گیا جی تقریباً کوئی 2 سال ہو گئے نیں، ایسے طرح ہی خراب آ۔ پانی رہندا روڈ تے پچھلے 2 سال توں؟ پہلے پلاٹاں چ پیندا رہیا جی، اس توں بعد ایہناں نے کور کیتا آ کہ اسیں ایہہ پانی نوں نکاسی چالو کرنی آ۔ اوہ نکاسی تے پانی، نالے تے بند نیں، اوہ پانی تے چالو ہو نہیں رہیا۔ اوہ اس کر کے لہٰذا سڑک تے پانی آ رہیا آ تے علاقہ مکین سارے اس چیز توں تنگ نیں۔ اسیں اک ہور ایسے بھائی کول موجود آں کہ جیہڑے گارڈ دی ڈیوٹی کردے، اسیں اوہناں کولوں پچھاں گے کہ ایہہ روڈ دے بارے کدوں کو دا خراب اے۔ جی بھائی جان، آہ روڈ کدوں کو دا خراب اے؟ ایہنوں جی 6-7 سال ہی ہو گئے خراب ہوئے نوں۔ تے بھائی جان، آہ لاگے لاگے جیہڑی مٹی پئی اے، ایہہ کیہنے پوائی اے؟ ایہہ مل والیاں نے، گنے والی مل والے نہیں، شوگر والے۔ جی۔ ایہہ اوہناں نے پوائی آ۔ تے ایہہ جنا گھراں دا پانی آ، سب اپنا سڑک چ ہی آن ڈیا۔ اگانہہ نوں پانی ابلدی آئی اے اک دو واری، تے اوہناں نے ماڑا موٹا کیتا، اوہ پانی فیر نہیں نکلیا، اوہ سارا سڑک چ آن ڈیا پانی۔ تے بندے روز ڈگدے آ، میریاں بھیناں ہوندیاں وا، کوئی چھپڑ چ ڈگی آ، کوئی کتھے لبڑے آ، کوئی کتے گٹے تے سٹ لگ گئی، کتے لت تے، روز اسیں چکی دے ایتھوں۔ جی، اسیں اک آٹو ورکشاپ والے بھائی کول موجود آں۔ اسیں اوہناں کول پچھاں گے کہ آہ روڈ دی خستہ حالی دی وجہ توں تہاڈا کاروبار کنا کو... بھائی جی، سانوں دسو کہ تہاڈا کاروبار آہ روڈ دی خرابی دی وجہ توں کنا کو گاہک ڈسٹرب ہوندا تے کنا کو کم تہاڈا خراب ہویا؟ اج روڈ دی خرابی دی وجہ توں کنے گاہک جیہڑے آ پھکے پئے آ، گاہک نہیں آ رہے اس روڈ دی وجہ توں۔ جی چاچو جی، سانوں ایہہ دسو کہ آہ روڈ کدوں کو دا خراب اے؟ ایہہ روڈ ایہناں نے بیڑا غرق کیتا نالیاں نے، تے نالے اگوں بند تے کھولدے ایتھوں نیں، اوتھے کیوں نہیں کھولدے؟ جتھوں بند اے تے اوتھوں کیوں نہیں کھولدے؟ کروڑاں روپے دی جائیداد جیہڑی ایہناں نے پانی نال روڑھ دتی۔ شاہ کوٹ دے سدھراں نے، اودھروں ایہہ چیئرمیناں نے، ایہہ کمیٹی نے، غریباں نوں تنگ کردے، جیہڑا آؤندا اوہدے نال ظلم کردے۔ ویکھو، اپنے پیسے بنان واسطے روڈ تباہ کر دتا۔ ہیں جی، مینوں 6 مہینے میں شاہ کوٹ، میرا پوری دال چول، بھوری دال چول اتے جھنڈا لگا اے تے مینوں ڈیوٹی کرن، بغیر تنخواہ توں کراں گا تے 6 مہینیاں چ ایہہ پیرس بنیا ہووے اللہ دے حکم نال۔ تسیں سنیاں لوکاں دیاں گلاں باتاں تے اوہناں نوں درپیش مسائل۔ تاجراں دا، شہریاں دا تے آؤن والے راہگیراں مسافراں دا ڈپٹی کمشنر ننکانہ صاحب تے اے سی شاہ کوٹ نوں ایہی آکھنا کہ ایہہ روڈ نوں جلدی توں جلدی ٹھیک کروایا جاوے تاکہ آمد و رفت چ تے آؤن جان چ آسانیاں پیدا ہون۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئی اے تے ساڈے پنجابی نیوز نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں پریس کرنا بالکل نہیں بھلنا تاکہ آؤن والی ہر نویں ویڈیو تہاڈے تک ساریاں نالوں پہلے پہنچے۔ ایہدے نال ہی وقاص صاحب نوں دیو اجازت۔ اللہ حافظ۔